دو شیر مولا علی کی آمد کے اینی سبحان اللہ نہیں سنا سکتا ایڈا سستا سودا نہیں ہے اینی سبحان اللہ لے گا مدنی دی گود وچ ولیاں دا شائے یہ اٹھایا ہوا ہے علی کو مصطفیٰ نے اٹھایا ہوا ہے کنجوسی نہیں کرنی یہ ہو نہیں سکتا کہ علی والا اور کنجوس ہو ایسے سرکار نے اٹھایا تو علی نے ابھی تک آنکھیں نہیں کھولی تھی جیسی سرکار نے گود میں لیا تو علی مولا نے آنکھیں کھولی تو ذرا دھیان کیجئے میں کچھ کہنا چاہتا ہوں وہ منظر پیش کرنا چاہتا ہوں مدنی دی گود وچ ولیاں دا شائے نبیاں ولی مدنی دی گود وچ ولیاں دا شائے پہلی واری اٹھی اج علی دی نگاہ مدنی دی گود وچ رل کے کہہ لو مدنی دی گود وچ ولیاں دا شائے مدنی دی گود وچ ولیاں دا شائے پہلی واری اٹھی اج علی دی نگاہ مدنی دی گود وچ اس بندے دا چہرہ ویکھنا چاہنا جیڑا اے شعر ہضم کر جائے میں وہ بتا دیاں گا اکھیاں بہت چن علی مولا اکھاں علیاں اکھیاں نے اکھاں نال کیتی گل بات ایک نے قصیدہ کیا تجھے پڑھی نعت ایک نے قصیدہ کیا تجھے پڑھی نعت چون والے کیا میرا توڑی نہ وسائے ہاں چون والے کیا میرا توڑی نہ وسائے پہلی واری اٹھی اج علی دی نگاہ مدنی دی گود وچ کی دساں پیار ساڈا بڑا بے مثال کی دساں پیار ساڈا بڑا بے مثال نبی اتے علی بن جیونا محال نبی اتے علی بن جیونا محال کیونکہ ایک ساڈی جند اتے دوجا ساڈا سائے ایک ساڈی جند ایک ہاتھ جند واسطے ایک ہاتھ سا واسطے ایک 5 سیکنڈ واسطے ہاتھ لے نہیں کرنے ایک ساڈی جند اتے دوجا ساڈا سائے پہلی واری اٹھی اج علی دی نگاہ مدنی دی گود وچ حاکم علی دیاں کر لے غلامیاں دے گا جہان سارا تینوں سلامیاں دے گا جہان تینوں
جنتاں درائے مل جانا آپے تینوں جنتاں درائے مل جانا آپے تینوں جنتاں درائے پہلی باری اٹھی اج علی دی نگاہے مدنی دی گود وچ ولیاں دا شاہ